ऊंचों को डारे मिली हैं, चींटियों को कितारे मिली हैं, धरती को हरियाली मिली है, बुलबुल को नवा मिली है, बादल को घटा मिली है, अरे सुबह को सबा मिली है। ये सारी की सारी नेमतें जो हैं, ये सैयदा आमिना के चांद का सदका है। इसीलिए तो हम कहते हैं कि हो दुरूद तुझ पे भी आमिना, तेरे चांद पर भी सलाम हो, तेरी गोद कितनी अजीम है, मेरा जिसको माजे तमाम है। बहादुर आका है कोना मकान हदिया इनात मुकरम जनाब मोहम्मद नबी चिश्ती साहिब, जनाब मोहतरम मोहम्मद नबी चिश्ती साहिब, मोहम्मद नबी चिश्ती साहब तशरीफ रखते हैं, जनाब मोहतरम तनवीर हुसैन नशाही साहिब। दुरूद पाक पढ़ते हैं हम सल्लल्लाहु अलैहि वसल्लम अलैका या हबीब अल्लाह या रसूल अल्लाह वसल्लम अलैका या हर गुलाम की अपने आकर की बारगाह में इल्तिजा है, आप क्या फरमाते हैं। Yeah,
نظر تیری جے تو چون کھل جے نظر تیری کسے صاحب نظر دی نظر ہو جا وچھیاں ولا نو لگدا ہی پل وچا وچ وچ کے قابل قدر ہو جا لگتا ہی پھل وٹا وچ وچ کے قابل قدر ہو جا مگر مگر پھروں گا جگ تیرے چا کسے با کمال دے مگر ہو جا پل پل دی دلے کی خبر تینوں جوندا مر پہلا بے خبر ہو جا کیونکہ وہ خواباں وچ وی آ پھر بوا پیر نظر حسین شاہ دا مل کے میں گیا جد ہر ایک نے دودکار چھڈیا صدقے جاواں میں نظر حسین شاہ دی ذات تو اکو نظر ماری پڑ کے تار چھڈیا کیونکہ او خواباں وچ وی آ اس مقام سے بھی دجپال گریب آکر مجھ گناہ کا رکھ مطلب کل آیا نہیں بڑا پیارا فیل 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 پلا پیر نظر حسین شاہ دا او جد ہاتھ وچ پلائے پیر نظر حسین شاہ دا جد ہاتھ وچ پلائے پیر نظر حسین شاہ دا جد ہاتھ وچ پلائے پیر نظر حسین شاہ دا جد ہاتھ وچ پلائے قسمت دا سکندر ہے
بخت سبل لائے قسمت دا سکندر وہ بخت سبل لائے جے کرنا ہے رب راضی رکھ راضی مرشد نور جے کرنا ہے رب راضی رکھ راضی مرشد نور مرشد راضی گے او جیدا مرشد راضی گے او دا راضی اللہ ہے جیدا مرشد راضی گے او دا راضی اللہ ہے کیونکہ اے بانال پر آسان جدو پیر دے در آیا اے بانال پر آسان جدو پیر دے در آیا اے بانل پر آسان جدو پیر دے در آیا اے بانل پر آسان جدو پیر دے در آیا او کج لیا میرے اے بانو کج لیا میرے اے بانو پاک مرشد پر لائے کج لیا میرے اے بانو پاک مرشد پر لائے کیونکہ پیر نظر حسین شانو ایویں نہ سمجھ بیٹھی کہ پیر نظر حسین شانو ایویں نہ سمجھ بیٹھی تقدیر بدل دے دے او تقدیر بدل دے دے ایک پل وچ ولائے تقدیر بدل دے دے ایک پل وچ ولائے اور اکشے مشکل کوئی سارے انشاءاللہ سانو قبر انشاءاللہ مشکل کوئی پہنی سانو قبر چین شالا مشکل کوئی پہنی سانو قبر چین شالا مشکل کوئی پہنی کیونکہ ساڑے مرشد قابل نے ساڑے سید قابل نے ساڑے دل نو تسلائے ساڈے مرشد قابل نے ساڈے دل نو تسلائے مرشد مینو حج مکے دا رحمت دا دروازہ ہو کراں طواف والے قبلے حج ہوئے نت تازہ ہو تنویر شیخ صاحب نے نظرانہ حضرت بہادر مرشد کریم پیش کیتا عزیزان گرامی بندہ جدو اپنے مرشد نو دیکھو نا جڑا شعر پڑھ رہے سی کہ خواب کو خواباں وچ بھی آ جاندے جنہاں نال پیار ہوندے نہیں تاریخ چ ایک واقعہ ملتا ہے کہ حضور خواجہ شاہ سلیمان توسوی شہنشاہ توسا شریف آپ دے مرید کے ایک پاسے آپ دے خلیفیاں دی تعداد جڑی لکھاں وچ لکھی ہے روایت مصنف نے لکھاں وچ خلیفیاں دی روایت لکھاں وچ لکھی ہے کہ آپ دے خلفاء جڑے لکھاں سن حضور شاہ سلیمان توسوی رحمتہ اللہ علیہ
شاہ سلیمان توسی رحمت اللہ علیہ کا ایک مرید اس دے تے گیا تے لکھاں دا ہجوم او دے دل چ خیال آیا کہ اینے لاکھ بندا ایتھے حاضر ہے میں ایتھے وگ جانا واپس سرکاراں نوں کیڑا پتہ ہے کہ ایتھوں آ کے چلا گیا یا کتھے وے سلام کیتا واپس آ گیا گھر آ کے جس نے سلطانہ تے سرکار خواب وچ آ گئے او خواباں وچ وی آ جان لے جنہاں نال جے تانوں پیار ہے تے تانے وی خواب آ جان گے تے کہہ دے او خواباں وچ وی آ جان دے جنہاں نال پیار ہوندے نے سرکار فرمان لگے تو میرے اس واسطے آ گئے کہ شاید میرے علم چ نہیں مینوں اے وی پتہ ہے کہ تیرے اس وقت جس وقت تو واپس ہوئے ہیں تیرے فلاں داڑ دے اندر بڑی درد ہو رہی سی تے تو اس تکلیف دے نال اوتھے بیٹھنا گوارا نہیں کیتا تو کیا دوڑ چلیے کاری مینوں تیرے اس داڑ دی درد دی تکلیف دا وی علم ہے کو جا کے تو سمجھنا ہے کہ شاید میرے پیر نوں اے علم نہیں کہ میں کتھے ہاں کتھے نہیں او خواباں وچ وی آ جاندے جنہاں نال پیار ہوندے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ سارے بندے حضور غوث پاک دے نام تے بولے نہیں غلام سارے حضور غوث پاک دے بیٹھے نعرہ غوثیہ اک چوکے ذرا نعرہ غوثیہ بولے نا شہزادہ سید نصیر الدین نصیر حضرت مینا اچن چیتی مینا آئے کرتے سیر نظارے ہو مائی وچ قدماں دے ڈگ کے رو رو عرض پکارے ہو تیندی ڈب گیا میرا سینے والا نال براتی سارے ہو کون ہوئے جڑا موڑے میرے ڈبے چند دے تارے ہو حضرت مینا ہاتھ اٹھائے اکے رب پیارے ہو رب دے فضل و ٹپی کشتی لگی یان کنارے ہو رب دے فضل و ٹپی کشتی لگی یان کنارے ہو او پیر ہوئے تے مینا جیا جڑا لائے نہ جھوٹے لارے ہو پیر پارشا نے کہا ہے نا کہ پیر سو جو درد مراد دے وے تے سبھی سو جو ڈھیل نہ دان ہوے او کاریگر جو ونڈ نو سوچ لوے کم سو جو عمر جوان ہوے گل سو جو ہاتھ پہلوان ہوے تیر سو جو نال کمان ہوے سیاں سو جو فرض دا نام جاپے ارے حکیم سو جو جان پچھان ہوے گائک سو اوئے اوئے گائک سو جو گلے وچ تان ہوے اے ونڈ درخواست کروں گا اس آقا مولا کی بارگاہ میں جس بارگاہ میں ہاتھ باندھ کر اعلی حضرت جیسی ہستی ادب سے جو رقم تراز ہوتی ہے کہ سرور کہوں کے مالک و مولا کہوں تجھے سرور کہوں کے مالک و مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے سرور کونین آقا کی بارگاہ میں گلہائے عقیدت محترم جناب حاجی محمد سرور صاحب جناب محترم حاجی محمد سرور چشتی صاحب درود پاک پڑھنے صلی اللہ علیہ یا سب نے جب پڑھنے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ
پڑھنا چاہیے، یہ پڑھ کے قبر بھی روشن ہوتی ہے، زندگی روشن ہوتی ہے، اور انشاءاللہ تعالیٰ اس کے پڑھنے سے دن حشر کے ہمیں اجر ملے گا۔ تو میں اپنے انداز سے اسے پیش کرتا ہوں، مجھے امید ہے کہ آپ بھی میرے ساتھ شامل ہوں گے۔ پڑھیے تیرے اندر کیڑی خوبی
حج کا موسم ہے، اس مبارک ہے اور حج کا موسم ہے۔ اس دربار پہ بیٹھ کے میں التجا پیش کرنے والا ہوں اور وہ التجا آپ کے دل کی آواز ہے۔ ایک پنجابی کلام ہے، فقط وہی کلام ہے، انشاءاللہ وہی پیش کروں گا۔ ہر دم دل وچ رہے خیال جس نے مدینے جانا ہے، میں اس سے گزارش کروں گا کہ وہ آج کہہ لے ان شاء اللہ تعالیٰ اس دربار کے سب کے اس کی مدینہ شریف کی حاضری ہوگی۔ ہر دم دل وچ رہے پوری ایمانداری سے آپ ہی پڑھ لیں۔ ہر
دم دل وچ روے خیال مدی جانا اے ہر دم دل وچ روے خیال مدی ہجر